چاہ بنا کے رکھ لئی، دودھ اندر کڈھ کے رکھ دینی آں۔ چاہ میں اوتھے بنا لیساں۔ اور تاں بھرجائی ہے ای بڑی سخت۔ اوتھے جا کھلو پراں۔ ہن باہر میری پہلے گل سن لے، میں گھر پہلے کوئی نہیں جانا، ٹھیک ہے؟ جان، سناؤ۔ تہاڈی بہن صاحب ساری دیہاڑ ویہلی نکمی، کسے کم دی نہ کار دی، ٹھیک ہے؟ ساری دیہاڑ منہ چا کے بیٹھی رہندی ہیگی، اندر LCDیاں چلائی رکھدی ہیگی۔ تے مینوں توں 2 منٹاں بعد انہاں ساریاں مربیاں وچ پھرانا ہے۔ جویں کھوتا نہیں ہوندا، اوہنوں بندہ اگوں رسا پا لیندا تے ٹوری بندہ ہوندا۔ آئی میں پچھ لینا کرم والی، میں پچھ لینا۔ ہیگا۔ تے میرے کول نہیں مربے پھردے۔ تے دوئی گل ہیگی بھئی آپدی بہن نوں جا کے سمجھا لا، میرے کول کوئی کم کم نہیں ہوندا۔ میری شادی ہوئی تے میں تہانوں پہلے آکھیا ہیگا کہ میرے کول کوئی کم نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ میں پچھ لینا، اجے تے میں چھیلا لینا، میری سوانی کول کم۔ میرا ہتھ چھڈ پہلے۔ ایڈے سوہنے ہتھ میری سوانی دے۔ آ جا۔ ایڈا سوہنے ہتھ توں رکھن والا۔ سارے کالے کرا دتے۔ لاگی پکیاں، پھر بڑا کجھ کہن گیاں اکھیاں۔ ماہی آوے گا تے پھلاں نال دھرتی سجاواں گی۔ اوہنوں دل والے رنگلے پلنگ تے بٹھاواں گی۔ جے لاگی پکیاں، پھر بڑا کجھ کہن گیاں اکھیاں۔ ہوندے ہی نہیں آلو۔ ویکھ ویکھ ہن آپدی بھین دے کم۔ اتھے گانے گاندی بیٹھی، چوچلے کرن نوں چنگی بھلی، تے ویسے کم کوئی آکھ دیوے تے تہانوں بھین بھراواں نوں۔ میں پچھ لینا ایہدے کول، اج ایہدی میں چمڑی لاہ دینا میں۔ ہن بس کر، میں ایہدے کول پچھ لینا میں، جیہڑا رولا پایا۔ اے توں تیری سویر دا کم آ اگے ہالے تیکر نہیں کیتا، ہیں؟ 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 اے تاں سوچینے آں شامی نوں پرنینے آں، دینے آں کاہے نوں، ایہدا رشتہ ویکھ کداہیں۔ میں بھرا ہلکے آ، تیری سوانی ظلم کریندی، توں وی۔ او توں ساری دیہاڑی میری سوانی کول، آپدی بھرجائی کول توں کم کرینی اے۔ ہائے نی پھپھے کٹنی آ، سارو دے تے میرے بھرا نوں واہیاں چ لا کے سیل کٹینی اے، آنڈے وانگوں چٹی ہوئی ونی اے۔ ہائے وے بگاڑ دے آنے والیا، ویکھاں میرا منہ وی کالا تے ہتھ پیر وی کالے ہوئے پئے نے۔ تاں لگ لگ کے سیکا۔ تیری سوانی تینوں پٹدی، توں مینوں ماری رکھنا۔ اک تے یاد کری، اپنا ماں پیو مر گیا نا، اللہ تینوں پچھسی۔ کدی ہن تک گیا نا تے تینوں چیتا رہسی بھئی کیویں کسے بھین بھراواں نال کریندا اے۔ پھپھے نہ کٹ، اے مینوں کم چاہیدا اے۔ ایتھے ویکھ، ہن دل والے پلنگ تے پئی بواندی اے، تے ہن منٹ مریض ہو گئی۔ ہن مینوں دتالن تے پھپھے کٹنی آکھی جاندی۔ نی بھرجائی، جیہڑے مرے ہوئے مڑدے ہوندے نا، او وی اٹھ کے گانا گا لیندے نے، میری کی، میں وی گا لیا۔ ہیں؟ ایویں ہر روز ہی تسی کردے نے، ایہہ کیہڑا اج دا کاروبار ہویا گا؟ ہاں جی، تے میرے ہتھ میرے چٹے ہیگے نے۔ سارا دن تے میں ہی تیرے نال کردی ہیگی آں۔ توں زیادہ کرنی اے۔ ہن 2 منٹ توں چاہ پکا لئی، دودھ کاڑھ لیا تے توں بڑی کمائی کر لئی۔ آ ہن ویکھ پھپھے کٹنی، تینوں پھپھے کٹ کے سنائی جاندی۔ تے ہن تینوں اک گل ہور دساں، اے اوتھے باہر اک چھوہر ہیگا ای تے اوندے نال اکھ مٹکے لڑاندی ہوندی اے۔ میں اگلے دن کلی گئی آں مربے چ، اپنے سامنے والے چ۔ تے اوتھوں میں اینوں ویکھیا کہ اوتھے منڈا ایندے نال اشارے کیتی جاندا اے۔ مینوں وی پتہ اے کتھے دی گل بات ہو رہی اے، جو وی توں مینوں دس دتا اے۔ باقی اے جتھے تمنا میری ہوئے گی، جتھے میں آکھ دیساں، اتھائیں میں ایہدی شادی کرنی اے۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں۔ وے میرا بھرا، اگے وی آڑیاں مرضیاں کردے ہی نے۔ ہن ایہہ کم کر بھئی اٹ چا تے میرے سر وچ مار کے مینوں مار ہی گھت۔ نی پھپھے کٹنی، اساں تینوں اٹ چا کے کی مارنی؟ اسی ہن تینوں ایہو جہی سزا دیساں جیہڑا پورا پنڈ تیرا تماشا ویکھسی۔ ٹھیک اے، تے توں جا بابے بوٹے نوں سد کے لے آ، تے اونوں آکھ بھئی آ کے ساڈی چھوہر دا رشتہ ہیگا تے او کرا جا۔ ٹھیک ہو۔ ہاں، توں جا۔ تے میں اندر جاندی پئی آں، دودھ چا کے رکھ لیو اندر۔ ہاں۔ تے میں ہن اندر جاندی پئی آں تے اندر آ منٹ مار۔ لے جا مگروں میرے۔ کاش کدی ہوندا میرا ماں پیو جیندا، تے اج اس بھرجائی تے میرے بھرا دا کدی ظلم میرے تے نہیں ہوندا ہیگا۔ پتہ نہیں امی مینوں کیوں چھڈ کے وگ گئی اے۔ ہاں، آ لاڈو کی گل روندی پئی، جا کے ویکھ کر سہی۔ او بھین لاڈو، کیوں روندی پئی اے؟ وے بھرا آیا جیویں طوفان آوندا اے۔ وے لاچی، میرا کم تے کر چا۔ او بھین لاڈو، تیرا کیہڑا حکم، بھین واسطے میں حاضر۔ لاچی، جے اگر توں ایڈا ہی بھین واسطے حاضر اے نا، تے لاچی میری ایہہ گل ہن کن کھول کے سن لا۔ جا کے اس نئی نوں آکھیں کہ مینوں بھل جاوے، میرا بھرا تے جیہڑی میری بھرجائی اے نا، اس رشتہ میرا تہہ چ کیتا، تینوں پتہ اے نا کڈا ظلم او میرے تے کردے آ۔ کدی میرا ماں پیو جیندا ہوندا نا، میں گڈیاں پٹولے نال کھیڈدی ہوندی اے۔ اج او مینوں آپ اگاں ٹردے پئے نے ہتھاں نال۔ انہاں آکھیں میرے نال کوئی رابطہ نہ رکھے ہن۔ بھین لاڈو، اگر تینوں میں دساں بھین، کہ اگر تیرا بھرا نہیں نہ کردا تیرے نال سلوک۔ وے میرا بھرا، میں بھجنا بھجنا نہیں ہے، میں تاں ماں تے پیو مرے دی قبر نوں ویکھنا ہے نا۔ توں جا کے میرا اینا سنیہا دے چا۔ ٹھیک ہو گیا۔ مٹ گئی دنیا، میں یہاں ہوں، یہاں ہوں، یہاں ہوں، یہاں۔ جانم دیکھنا مٹ گئی دنیا، میں یہاں ہوں، یہاں ہوں، یہاں۔ آ کی کیتی جانا، خسری جائی جا۔ اوئے نی بلا انھا تے کوئی، نکی بہن دی کچھی دھوندا پیا ساں، جے ٹٹی چا کیتی، میں آکھیا دھو لیا۔ اے حسنین بھرا۔ ہاں، ہاں۔ تینوں میں خسرا سدوں تے میں آسوں۔ سدنا پے گیا۔ لاڈو سنی لاڈو۔ ہاں، ہن کی ہویا؟ اوندا رشتہ قطع ہو گیا ہے۔ اچھا۔ ہاں۔ تے مڑ؟ ہن اس آکھیا مینوں بھل جا۔ مینوں ایہہ اوندے تے امیداں ہن، باقی میں سندا تاں ساں بھئی اوندے نال ٹھیک نہیں گھر دے کردے، باقی مڑ میں اونوں آکھیں بھئی جیہڑا نہیں اپنا پرانا مربع، اوندے چ میں تیرا انتظار کردا پیا، دھمی 2 وجے اوتھے آ کے مینوں مل جا۔ پرانا کھربا؟ مربع، مربع لعنتی آ۔ اچھا، اچھا، پرانا کھربا آ جا، ٹھیک ہو گیا۔ انہاں آکھیں میں 2 وجے کل آ کے ملیں، میں ٹکرنا ہے۔ اوئے ہوئے ہوئے، تے مینوں تاں اوندی سور ہی کائنی لگدی بھئی بے نبھان کی گیا، میں ایندے نال اتنا پیار کرنا۔ تے اس چنگا میرے لئی جواب گھلیا۔ چلو ٹھیک ہے، دھمی اس مربعے آونا جو ہے، جیہڑی گل ہے، تو ویکھی ڈٹھی جاسی۔ تیرے نیناں نے کیتا ایسا جادو میرے تے، وے سوہنیاں اکھاں والیا میں رہ گئی تیرے تے۔ بڑا اج خوش ہیں، گانے گونے گا رہیا ہیں۔ آ میاں بڈھیا، اج میں تاں خوش ہاں، اج آ میں ویہلا۔ اچھا۔ ہاں۔ توں خیری آیا ہیں؟ میں آکھیا میں بھرا دے نوں مل مل آواں۔ او بڑی گل ہے، ساڈی یاد ہی تینوں بوٹیا آ گئی ہے تاں۔ ہاں جی، میں آکھیا مل مل لئیے۔ ابا، ہک توں مینوں گل تاں دس۔ ہاں بول۔ بھئی بہہ کھڑدے باہر توں کرسی ڈاہ کے بہہ جانا تے مڑ اوتھے کلیاں چھڈ کے آ جانا ہے۔ تینوں پتہ تاں ہے پنڈ دے وچ چوریاں ہوندیاں پئیاں، کرسی کوئی چا لیندا تے مڑ؟ میرا پترو، چلو توں چا کے لے کے آ تے گیا نا، تے مڑ دوئے نمبر تے گل اے، اپنی شے چیندا ہی کوئی نہیں، کیونکہ آپاں آپ ہی چور آں۔ واقعی ابا تیری گل صحیح ہے، کرسی اینے چر پئی رہی، کسے دی ہمت ہی نہیں پئی کرسی نوں ہتھ پایا، اپنے کول لوکی ڈردے نے۔ السلام علیکم۔ ہور محسن بھرا؟ ٹھیک ٹھاک۔ بھرا شان۔ ہاں۔ کیویں کیویں آون ہویا؟ اوئے او باؤ، تیرے نال گل نہیں بھرا میرا، تے باؤ اسلم نال گل ہے وڈیاں نال۔ اوہدے نال ہے مینوں کم، اوہدے لئی آیا میں۔ چل کر لے میاں۔ باؤ اسلم، ساڈی تے گئی ہے ماں ساڈے سر توں ٹر۔ تے میری اک نکی بہن بیٹھی ہے، او دیواں تیرے نکے چھوہر نوں۔ تے آپاں دوویں بن جانے آں بھرا۔ توں میرے دل دی گل کھوہ لئی اے۔ اے میں 2-3 مہینیاں توں سوچدا ودا بھئی میں پتر نوں پرناواں ہاں تے کدوں ساک لواں۔ چلو توں آ گیا ہیں، توں بھرا بننا جی، بسم اللہ۔ او وی دھی ساڈی ہے۔ اسلم، چنگا ہو گیا بھئی تسی آپس نال بھرا بن گئے نے۔ بڑی چنگی گل ہے۔ رشتہ طے کر کے تینوں آکھدے نوں دے دے آپاں نوں۔ او میاں دس، کدوں آئیے؟ ساڈے لو تے ہاں ہے، جمعے والے تے آ جاؤ میاں، میں جا کے انہاں دسنا مڑ۔ آپدی تیاری تیوری کرنا، بندوبست کرینا۔ ٹھیک ہو۔ ہاں، جمعے والے تے ڈھوکا ہو مڑ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ چنگا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ابا، اوئے تاں چنگا ہو گیا ای، جیہڑی میری چابی ٹھوکوں ہے۔ اللہ کیتا تاں اے ہو گیا میری بہن دا رشتہ، جا کے سوانی دسینا جا کے میں خوشخبری۔ او رجو، او باہر آؤ۔ او رجو۔ ہاں جی۔ میری گل سن۔ ہاں جی۔ مبارک ہووی کرماں آلیے، میری بہن دا رشتہ طے ہو گیا۔ شکر ہے تیری بہن دا رشتہ طے ہو گیا۔ تے توں جا منٹ مارا توں پالک لے کے آ۔ تے ہن بابے بوٹا نال گل کر لئی او؟ چل منڈا آپاں اندر چلیے تے توں جا پالک لے کے آ۔ اپنے مربعے چ جاویں، کتے ہور نہ منہ چا کے وگ جاویں۔ چل چل، آ جا توں۔ ابا، میں چلیا اپنی زمین نوں ساہے ہو گئے۔ گیڑا نہیں ماریا آپاں۔ میں جا کے گیڑا گوڑا مار آؤنا زمین۔ ہاں پتر، مار۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ آ چاچا بوٹیا تکڑا رہیا کر، بڑے تکڑا، تکڑا۔ او رکی، رکی۔ او بھین لاڈو۔ ہاں جی۔ حسنین پیا آہندا بھئی آ کے مینوں مربعے چ میری گل سن جاویں۔ کس ویلے؟ آئے، کل آکھیا ہا، کل۔ کل میں کس لوندے لے جاواں؟ جا اوہنوں ہنے سد کے لے آ۔ کیونکہ مینوں اج او بہانا مربعے چ۔ جمی تے میری ڈولی نکل جانی، اج اوہنوں سدی لیا۔ تسی جتھے اگے ٹکردے نے نا، اتھے ہی او پیا آہندا آ کے میری گل سن۔ وے میرا بھرا، اللہ راہ وکھاون والا ہوندا ہیگا۔ اللہ سوہنا سدھا ہووے نا تے انسان نوں کسے شے دی نہیں کمی ہوندی۔ میں جا کے ٹکر لینی تے توں آپدے گھر وگ جا۔ چلو ٹھیک ہو گیا۔ او مائی گاڈ! توں تاں سوچ وی نہیں سکدی کہ کنا پیار کردے آں۔ او توں تاں سوچ وی نہیں سکدی کہ کنا پیار کردے آں۔ پتہ نہیں دھیا، اتنا ٹائم ہو گیا ہے، میں اتھے پریشان ہاں۔ اتوں دے 3 وجدے پئے نے، جے کوئی آئی کائے نہیں۔ چنگا مینوں کل سنیہا دتا۔ آئے مینوں شک کہ آمدی پئی ہے لاڈو۔ شکر ہے، شکر ہے، توں آ گئی ہے۔ ایویں میں تینوں آکھیا نا بھئی توں ہن مینوں کیوں اس ٹائم سدوایا ای؟ اتوں 2 وجدے پئے نے۔ میں لاچی دا سنیہا گھلیا نا۔ سنیہا تیرا میرے تک اپڑیا، باقی توں مینوں دس، توں جے میرے نال پیار کرنی ہے تے سنیہے دے حساب نال تیرا میرا رشتہ جیہڑا، ہن ایندا مطلب ختم ہو گیا۔ وے حسنین، تینوں پتہ ہے نا چنگی طرح کہ میں اک اچھے گھر دی دھی ہیگی آں۔ میں انہاں دھیاں چوں نہیں آں، میں پیار تے کر بیٹھی آں نا، لیکن جتھے میرے بھرا رشتہ کیتا ہے نا، میں اوتھے ہی شادی کرساں، کیونکہ میں ماں پیو دی قبر نہیں تے ویکھنا۔ برسات کے دن آئے، ملاقات کے دن آئے، جس رات کو سوچتے، اس رات کے دن آئے۔ ہاں؟ اے بندہ تے عورت کون ہے؟ ہیں؟ اے تاں لاڈو ہے۔ او نو! تے ہے میری منگیتر، او وی غیر بندے نال۔ پتہ تاں کراں، کی گل ہے؟ لاڈو، توں تاں اپنے ماں پیو دی قبر نوں ویکھ لیا، تے میرے مردے دا ہن جنازہ ہی ویکھ لویں۔ میں زہر پیون لگا۔ اے حسنینی، ایہو جیہے کم نہ کر، نہ بے وقوفیاں مار۔ نہیں، میں تیرے توں بنا نہیں رہ سکدا، میں زہر پینا۔ وے کسے مگر نہ اس طرح نہیں نہ کر، میں نہیں دینی۔ حسنینی، چھڈ دے۔ سورا کہ بھڑکو ہے۔ میری گل سن سمجھداری نال۔ انسان جیہڑے ہوندے نا، نہیں کریندے ہوندے۔ میرے بھرا میرا رشتہ کیتا نا، تے میں اوندی عزت بھال رکھنی ہے۔ نالے جیندے منگے گھر جاونا نا، میں اوندی وی میں لاج رکھنی ہے۔ میں تاں دودھ رنگی صاف آ کے میں تاں تینوں پلو نوں ہتھ وی نہیں لاون دتا۔ او کیہدا پیار ہیگا؟ آئی سمجھ اج میں آ نا، میرے نال چنگی اللہ تینوں دے دیسی۔ لاڈو، جنا میں تیرے نال پیار کرنا نا، او یا مینوں پتہ یا میرے سوہنے رب نوں پتہ۔ میں تیرے بنا نہیں جی سکدا۔ ویکھ لا، ایہہ آپس میں کنا پیار کردے نے۔ تے او پئی آہندی اے وی میں تاں دودھ وانگ صاف ہاں، جتھے میرے ماں پیو آکھے میں تاں اوتھے کرنا۔ یار ویکھ انہاں دا کنا پیار ہے۔ جے میں اس پیار دے وچ سوئی پھسا لواں نا، تے مینوں تاں رب وی معاف نہیں کرنا۔ اے حسنینیا، خدا دا واسطہ ای، میرے بھرا دی عزت مینوں بڑی پیاری ہے۔ میرا اوویں جیویں ماں پیو ہوندا ہے، ماں پیو مر گئے نا، تے اس توں بعد میرا بھرا تے میری بھرجائی میری ماں ہے، تے بھرا میرا پیو ہے۔ تے اللہ دے واسطے میں تیرے اگوں ہتھ بنھنی آں، میری رشتہ ہوون دے، جتھے انہاں دی خوشی ہے نا، میں اوتھے ہی شادی کرنی ہے۔ Very good, very good. Well done, well done, very good. میں تہاڈا سارا ڈرامہ تے سارا چالا ویکھی کھڑا تے ساریاں گلاں سنی کھڑا۔ تے میں تہاڈے نال او کار کریساں، ساری زندگی تسی بھلسو نہ۔ اے محسن، خدا دا واسطہ ای، میرے نال رشتہ نہ تروڑیں۔ ویکھ لا، ایڈا حسنین میرے نال پیار کردا، میں اوہنوں چھڈ دتا تیرے مگر، توں میرے سر دا تاج ہے۔ سر دا تاج آ نا، چنگا سر دے تاج نوں توں ٹوکا پھیری کھڑی ہے۔ پورے آل پاکستان دے وچ تیرے پوسٹر لگے پئے نے، میں ویکھی کھڑا۔ ساڈے دوواں دا گناہ کی ہے؟ اساں پیار کیتے، کوئی جرم تے نہیں کیتا۔ تہاڈے دوواں دا گناہ ایہہ ہے، ایسی میں تینوں اگ لیساں، بھئی تیری ستے نسلاں یاد کریسن، او لعنتی دے پترا۔ توں کر مڑ کی لیسیں، سانوں دوواں نوں مار دیسیں، لا سانوں مار دے۔ میں تاں مذاق پیا کریندا ساں، اللہ دے بندیا، میں تاں روس آ گیا، میں تہاڈا نکاح دے ہتھیں کریساں اگاں۔ ایں ہتھ لاڈو کر، آ میاں امانت اے تیری، میری نہیں۔ اور ہتھ کر۔ اے بھائی امانت میری نہیں ہے، تیری ہے۔ او کیویں؟ کیونکہ ایندے ماں پیو تینوں اس طرح دتا ہے، میرا نہ کوئی اگوں ہے نہ مگروں، مینوں اللہ دیسی، امانت تیری ہے، میری نہیں ہے۔ میں امانت نوں کی کرنا؟ دل تاں تیرے کول ہے، بت دا میں ٹوہا سیکنا ہے۔ ایسی اور ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں کہ ہر ایک آنے والی نئی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔